بسم الله الرحمن الرحيم إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون. قال الله تبارك وتعالى في مقام آخر: رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين رضی اللہ تعالی پڑھو ذرا رضی اللہ تعالی الحسن والحسين سيدا شباب أهل الجنة أو كما قال النبي صلى الله عليه وسلم: حسين مني وأنا من حسين. اللهم صل على محمد وعلى آل محمد. سارے میرے نال مل کے درود پاک پڑھو. جنہوں حسین نال پیار ہے وہ پڑھے ذرا اچھی آواز نہ، لاؤلی نہیں، اچھی اور اچھی پڑھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. حسین تیری گئے عظمت نرالی. سیدنا امام حسین پڑھو. دو گلاں چوں ایک گل ضرور ہے، یا تسی میرے نال ناراض ہو تے یا پھر تھانوں حسین نال پیار کوئی نہیں. جی نہیں کوئی نہیں. جی پیار ہوئے تو ہن تسی تڑپ نہ جاؤ. پھر سردی ویکھو، حسین نے اپنا کربلا دے اندر 72 تن شہید کروا دیتے تے تسی تھوڑی جی سردی برداشت نہیں کر سکتے. جی حسین نال پیار ہے تے کہو خضرا ایک ہاتھ چک کے اچھی آواز نال رضی اللہ تعالی عنہ. انج بولنا ہے، میں نہ ہوئے بھی میں سارا ٹائم اتھے گزار دیواں بھی بولو بلاؤ، لیکن اے عنوان مینوں ایڈا محبت بھریا. میں انشاءاللہ عرض کراں گا 5 تن اگے کی ہے ادھرو آواز آئی ہے تھانوں نہیں پتا. 5 تن پاک. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اہل بیت دی عظمت انشاءاللہ عرض کراں گا. تے او دے وچوں مین زیادہ تر میری گفتگو سیدنا امام حسین امام علی مقام اہل بیت اطہار رضی اللہ تعالی عنہم آتے، چونکہ
میرا ذہن کچھ اور سی لیکن میرے محترم بھائی نے جگا دیتا ہے، آندھنے جی انہوں دی کچھ گفتگو کچھ نقابت اس بات والے لے آئی کہ میں بھی عرض کراں، میں بھی سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نال محبت دا کچھ اظہار کر جاواں۔ میں کہنا کہ یا اللہ اج ایتھے موت دے دیویں جی اگر امام حسین رضی اللہ تعالی عنہ دا نام ذکر میری زبان تے ہوئے، صحابہ دا ذکر ہوئے، پنج تن دا ذکر ہوئے، اہل بیت دا ذکر ہوئے، یا اللہ کوئی ایہو جہا موقع بنا دی انہیں ادھے لفظ میری زبان تے ہون تے ادھے باہر ہون، اللہ اس حالت اندر مار لویں، قیامت والے دن اٹھا تے تیرے حسین دی عظمت بیان کردہ ہویا کھڑا ہو جانا رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے استاد محترم، استاد مکرم، استاد الحفاظ، استاد القراء محترم جناب زینت القراء قاری ابو ذر غفاری صاحب میرے استاد محترم تشریف فرما۔ میں جڑے اشعار عرض کر رہا عقیدت دا، محبت دا، پیار دا، جڑا میں تھوڑے سامنے اظہار کر رہا ہوں اس طرح ہے کہ الفاظ بھی میرے اپنے تے بیان بھی میں بذات خود کر رہا ہوں۔ الحمدللہ اے میری حسین نال محبت کسی دا ایک لفظ چوری نہیں کیتا، سارے لفظ نظم بنائی بھی آپ، بیان بھی آپ کی تھی۔ یہ یوٹیوب تو تمہیں ملے گی انشاءاللہ۔ قاری مظہر سلیم خیالوی لکھو حسین تیری ہے عظمت نرالی، پہلے بھی چل رہی، بس تھوڑے جے دنوں انہیں میں تیار کیتے ہوئے سیدنا امام حسین دا قصیدہ اور ذرا محبت پیار نال بات عرض کریے۔ جاگ دے بیٹھے ہونا ماشاءاللہ، ہن بار بار میں نے جگانا نہ پوے، جاگ کے محبت پیار نال۔ بس میں وقت تھوڑا زیادہ نہیں لینا، بس وہ منٹاں دی گفتگو ہے، وہ منٹ پاواں 100 ہو جاوے، پاواں 200، پاواں 1000، بس گھنٹیاں دی گفتگو انشاءاللہ نہیں۔ حسین تیری ہے عظمت نرالی، تو گوتی علی دی کھڑندار آئے، حسین تیری ہے عزت نرالی، حسین تیری ہے عظمت نرالی، تو گودی علی دی کھڑندار آئے، تو گودی نبی دی کھڑندار آئے، حسین تیری گئے عظمت نرالی۔ محبت غور کرے، صحیح بخاری دا ترجمہ خیالوی دے خیالات عرض کر دے خیالوی۔ حسین منی وانا من حسین، سبحان اللہ، حسین منی، حسین منی وانا من حسین، حسین سارے پڑھو ذرا، حسین منی، حسین منی وانا من حسین، تو نبی دی زبانوں سنیندا حسین منی وانا من حسین، حسین تیری ہے عظمت نرالی، تو گودی علی دی کھڑندار آئے، حسین منی وانا من حسین، سوہنا سوارے، سوہنا سوارے تے سوہنی سوارے، سبحان اللہ، توجہ کریو، سوہنا سوارے، سوہنا سوار۔ تنویر گل ہے پتر انج گل نہیں بنی تے چانن تے میرے کوڑا فرمائشاں کر کے تے پیچھے لکنا نہیں گل چنگی۔ عمران صاحب اگے آؤ ذرا، مینوں نظر بھی آؤ۔ سوہنا سوارے تے سوہنی سوارے، سوہنا سوارے تے سوہنی سوارے، تو سواری نبی دی کریندا، سبحان اللہ، آئے
سوگنا سوارے مدرسہ میرے والے ویکھو سوگنا سوارے تے سوگنی سوارے تو نبی دی سواری کریندا آئے حسین منی وانا من حسین تو 72 تنانو کربل دے اندر تو 72 شہیدہ تو 72 شہیدہ نو کربل دے اندر تو 72 تنانو کربل دے اندر تو نانے دے دی تو نانے دے دی تو لٹیندا سبحان اللہ حسین تیری عزت نرالے حسین تیری عظمت نرالے عمران جاگ پہ حضرت توجہ کر اے پیاس بھی لگے حسین جتنو اے پیاس بھی لگے حسین جتنو اے پیاس بھی لگے حسین جتنو تو نبی دی زبان تو نبی دی زبان تو نبی دی زبانو چسیندا آئے حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین تو گوتی علی دی تو گوتی علی دی کھڈیندار آئے تو بگڑے زہرا دے کھڈیندار آئے تو بگڑے علی دے کھڈیندار آئے تو بگڑے علی دے کھڈیندار آئے حسین منی وانا من حسین حمدہ سنامات کبریائی دے پاک مقدس مطہر مولا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہان رحمت کونین جناب محمد الرسول اللہ ایمیں نہیں گل بڑھنی ہاں بالکل اچھا بالکل درست کہ ایمیں نہیں گل بڑھنی جی بھائی تھک گئے ہو تو مڑ دعا کر لگئے تے پھر بھائی جی انج تا نہیں نا انج گل نہیں بڑھنی جاگن دا ثبوت دیو میں تو پہلے کہہ کہ بار بار میرا وقت نہ ضائع کرو تے بے قصور تھوائے سارا پار تھوڑے تے یہ ہے جنہ بلان دا ٹائم جدو تقریر شروع کراؤ گے ادو میں اپنا ٹائم شمار کرنا حالے شروع نہیں ہوئی جے جا کے ثبوت جاگن دے دیو تے پھر شروع کریے ایک بار پھر پڑھو ذرا سبحان اللہ سبحان اللہ ہاں این جاگ دے بیٹھنا انشاءاللہ میں نے پتہ چلے یار کہ اسی حسینی بیٹھے ہیں سبحان اللہ حسین نو سبحان اللہ اہل بیت نو منن والے گا پانچ تن پاک دے نال سب تن پاک نو منن والے گا سبحان اللہ او ذرا پانچ تن پاک دے پانچ اچھا پانچ تن بولو بولو پانچ تن پاک پانچ تن پاک ادا معنی کیا ہے 1 2 3 4 تے پانچ یہ کنے ہو گئے 5 تے تن دا معنی 5 بندے بولو 5 افراد 5 تن 5 تو مراد 5 تے تن تو مراد 5 افراد وہ 5 افراد پہلے میرے محمد صلی اللہ پڑھو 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 صلی اللہ علیہ وسلم تے دوجا نام مولا علی رضی اللہ تعالیٰ تے دوجا نام ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کنے ہو گئے 3 تے چوتھا نام سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ 5واں نام سیدنا امام حسین علیہ السلام حسین
رضی اللہ تعالیٰ عنہ، بولو ذرا رضی اللہ تعالیٰ عنہ۔ میرا خیال ہے بھی آج بولن بلاوان والا کام نہ کریے۔ میں تے ویسے استاد جی میں بڑے بڑے میں مظفر گڑھ دے ٹبیاں چ بندیاں نو بلا لے، پر فیصلہ آبادی نے میرے کو سبحان اللہ کی گل ہے، وہ بھی اچکیرے دے روان والے قاسم کدے بیٹھا لکا پیا پتہ نہیں، قاسم انہوں نے بلا یار کچھ چاہ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ جزاک اللہ۔ نعرہ تسی نہیں مارنا، اے سبحان اللہ کہی جاؤ، اللہ تانوں برکت دے۔ تسی انہوں نے جگایا بڑا ہے، بہرحال ذرا میری گل سنو، انہوں نے میری سنا دیو، میں بلا لاں گا انشاءاللہ بولن گے اللہ دی رحمت نال جدو تسی بولو گے نا انشاءاللہ، اللہ تانوں برکت دے۔ سمجھ آگے بھی کی عرض کراں گا، 5 تن پاک۔ پہلا نام میرے محمد الرسول اللہ دا، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا مولا حسن رضی اللہ تعالیٰ عنہ، ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ذرا قرآن مجید کو لوں، اس بات دی ابتدا کری استاد جی توجہ تھوڑی خدمت اندر۔ میرے محبوب کریم علیہ السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، پڑھی درہ صلی اللہ علیہ وسلم، پڑھی درہ صلی اللہ علیہ وسلم۔ میں تیرے ذوق واسطے بعد ابتدا کرا جناب، میں اپنے محبوب دی عمل کولو نات کولو غور کری امیاں نات میرے محمد کریم علیہ السلام دی پڑھا گا انشاءاللہ۔ مولا کریم نے 5 تن پاک دال بیت اطہار دا ذکر فرمایا تے اللہ نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ اے نہیں 5 تن پاک سبحان اللہ۔ موڑ قرآن بول دے تے قرآن مجید عظمت بیان کر دے 5 تن پاک دے۔ اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ اللہ راضی ہو گیا سبحان اللہ۔ بول درائے 5 تن پاک تے سب تن پاک نال اللہ راضی گئے، اللہ راضی تھا، اللہ راضی رکھیں گے سبحان اللہ۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، ہم ضمیر جمع مذکر دی اللہ دے پدن لال گرامر کو لوا کے پا توجہ کر۔ رضی اللہ عنہم اللہ ابو بکر تے راضی، رضی اللہ عنہم اللہ عمر تے راضی، رضی اللہ عنہم اللہ علی تے راضی، رضی اللہ عنہم ہون جا گیا جی قاسم، رضی اللہ عنہم اللہ علی تے راضی، رضی اللہ عنہم اللہ سیدہ فاطمہ الزہرا فاطمہ بطول فاطمہ تے راضی، رضی اللہ عنہم اللہ حسن تے راضی، رضی اللہ عنہم اللہ مولا حسن تے حسین تے راضی، رضی اللہ عنہم اللہ اشرا مبشرہ تے راضی، رضی اللہ عنہم اللہ عود والیاں تے راضی، رضی اللہ عنہم اللہ بدر والیاں تے راضی، رضی اللہ عنہم اللہ جناب 1.25 لاکھ صحابہ تے راضی، اللہ انہاں نال راضی تے او رب نال راضی۔ میں نہیں ہوں بولتا، بریلوی نہیں بول دے، دیوبندی نہیں بول دے، انپی نہیں بول دے، مالکی نہیں بول دے، شافی نہیں بول دے، بول کون بول دے؟ بول اللہ بول دے۔ اللہ فرمانے نے رضی اللہ عنہم میں انہاں تے راضی ہو گیا، ورضوان او میرے نال راضی تے میں انہاں نال راضی سبحان اللہ۔ آنے 5 تن پاک نو مننے کیوں؟ آنے 5 تن پاک آنے قرآن آخ دے، میں آنا قرآن دے اندر
اندر پانچ تن پاک پاک نے، جڑا نہ منے او نا پاک ہے، جڑا نہ منے او نا پاک ہے۔ میں اپنے استادہ دی موجودگی دے اندر بات عرض کر رہا میاں، جڑا پانچ تن پاک نو پاک نہیں مندا او بندہ نا پاک ہے تے نجس ہے تے گندا تے غلیظ تے کمینہ تے بےایمان تے ایمانوں خارج ہے۔ بول در اللہ انہاں تے راضی رضی اللہ عنہم ورضوا عنہ، سبحان اللہ۔ اللہ نے میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم میاں پانچ تن پاک دی عظمت عرض کراں گا۔ پہلا بندوں نہ دے اندر پہلا اپراد میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میں اپنے محبوب دی میں پنجا بندیاں دا پنجا اپرادہ دا تذکرہ عرض کر کے اپنی بات مقامہ گا۔ پہلے اپراد دا نام میاں بول کی ہے، بول ذرا محمد، بول ذرا صلی اللہ علیہ وسلم۔ جدے نامونو لگ دیاں دو میماں، اوہ میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سگنا۔ ہاتھ چکے ذرا کائنات، ہاتھ چکو سردی والی گل کوئی نہیں، ہاتھ چکے کائنات دا کلا، کائنات دا کلا امام سگنا۔ او اکو بلند ستارہ اے جدے نامونو لگ دیاں دو میماں، جدے نامونو اوہ ماشاءاللہ اورنگزیب جا گیا، جدے نامونو لگ دیاں دو میماں، اوہ میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سگنا۔ او دی ذات جگی کوئی ذات نہیں، او دی ذات جگی کوئی ذات نہیں، او دی بات جگی کوئی بات نہیں۔ 14 طبقاں دا لاڑا تے لاڑ کلا، 14 طبقاں دا لاڑا تے لاڑ کلا، زمین آسماناں دا لاڑا تے لاڑ کلا۔ او اکو بلند ستارہ اے جدے نامونو لگ دیاں دو میماں، اکھاما زاغل بسر سجن واللیل دی ظلفو وکھری ببل، قاری کیتا قرآن نتارائے جدے نامونو لگ دیاں دو میماں، خیال بھی کیتا قرآن نتارائے جدے نامونو لگ دیاں دو میماں۔ محمد مرشد میرا، میم محمد مرشد میرا، میم محمد مرشد تیرا، تے جدا روضے بچ مدینے، میم محمد مرشد میرا، تے جدا روضے بچ مدینے، نام لواں جدوں میں پیر اپنے دا، تے ٹھنڈ پندی وچ سینے۔ میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم پہلے اپراد دا تذکرہ پانچ تن پاک اللہ دے فضل ثابت کر کے جاؤں گا انشاءاللہ۔ سنی ذرا پانچ تن پاک دے پہلے اپراد میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم اللہ دے، اللہ دا لب، اللہ دا ذاتی نام، اللہ تعالیٰ دا ذاتی نام اللہ، میرے نبی دا ذاتی نام محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نام اندر 4 عرب، میرے نبی دے نام اندر 4 عرب، بول ذرا اللہ دے نام اندر 4 عرب، محمد دے نام اندر 4 عرب، اللہ دے نام تے نقطہ نہیں ہے، میرے نبی دے نام تے نقطہ نہیں ہے، اللہ دے نام تھلے زیر کوئی نہیں، میرے نبی دے نام تھلے زیر کوئی نہیں، سبحان اللہ، اللہ اکبر۔
اللہ دا ایک واری ذاتی نام بولے تے نیکیاں 40 ملن محمد دا ایک واری ذاتی نام بولے تے نیکیاں 40 ملن غور کر ذرا کلیجے تے ہاتھ رکھ علی دے خیالاں لگے نہیں سبحان اللہ جنت جنت اللہ دی جنت اللہ دی سرداری محمد الرسول اللہ دی جنت اللہ دی سرداری محمد الرسول اللہ دی تے جنت دے اندر نوجواناں دی سرداری فاطمہ تو زہرا دے دو شہزادے سیدنا حسن تے حسین دی جنت دے اندر سرداری الحسن والحسین الحسن والحسین سیدہ شباب اغل الجنت اللہ حسن ماشاءاللہ محمد یار صاحب ساڑے بزرگ کیڑے پیار نال دیکھو کیڑے پیار نال یار ہن تے بابے بھی جوان ہو گئے نے میرے حسین دی عزت ہے تے بابے جوان ہو گئے سبحان اللہ اللہ اکبر محمد یار صاحب اللہ تو برکت دے توجہ الحسن والحسین سیدہ شباب اغل الجنت اللہ اکبر حسن تے حسین دو میں جنتی نوجوان دے سردار نے حسن تے حسین دو میں جنتی نوجوان دے موڈلے پہ گئے حسن تے حسین دو میں جنتی نوجوان دے سردار نے جنتی اللہ دی قسم میرا وجدان بول دے جے اجازت چدے میں تے میں دے کر دے میں انہی لفظہ دے حضرت حسن تے حسین جنتی نوجوان دے سردار نے میں انہا لفظہ تے اپنی زندگی مکا دے میں جنت نانے دی سرداری نواسیاں دے سید اللہ اکبر جنت رب نے بڑائی تے حوالے میرے نبی دے کی تھی تے او جنت دی سرداری دے اندر اللہ نے حضرت علی رضی اللہ تعالی بول ذرا میرا مولا علی مولا علی مولا علی مولا حسن مولا حسین رضی اللہ تعالی اللہ نے جنت بنا کر کے بوا میرے محبوب نے کھلواڑے بوا کھلوا کر کے سرداری جناب نواسیاں دی لکھ دیتی علی دے پتران دی سرداری لکھ دیتی جنت دے سبحان اللہ الحسن والحسین اللہ کریم نے فرمایا بول درا سیدنا حسن اللہ اکبر سیدنا مولا علی پا میں عرض کر رہا میاں پہلے بندے دا ذکر جنت میرے محبوب کریم علیہ السلام دے اللہ نے فرمایا میرا محبوب جتے میرا ذکر اوتے تیرا ذکر ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے ایسی زبان کو میرے منہ میں اللہ اکبر خدا نہ کرے اللہ کرے او زبانہ کٹ جاونو جڑے میرے محبوب علیہ السلام میں نہ او مکتبے پھٹو مکتبے نو آگ لا دے جڑے میرے محبوب دی عزت نہ کرن جڑے میرے محبوب نو وڈے بھائی برابر سمجھن میں نہ او بندے مر جاونو کٹ جاونو کافر ہو کر کے مر جاونو میرے محمد الرسول اللہ دی عزت بیان کر دے اللہ دے فضل نال سن ذرا میرے پیغمبر علیہ السلام سنی توجہ کری میں مختصر وقت اندر میں پہلے فضیلت پہلے اپرادی پانچن پاک دے پہلے پردی فضیلت اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم اللہ نے دو فرشتے بھیجے تے ایک آسمان تے زمین دے درمیان انج لٹک گیا دوجا میرے محبوب علیہ السلام دے قدمہ والے کھڑا ہویا اوپر والا آندا جی ایدہ وزن کر پلڑا تے ترازو میں جو چک لیا فرشتے نے ایک دے اندر میرے محبوب علیہ السلام فاطمہ دا ابا بٹھایا گیا میرے محبوب علیہ السلام سیدہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ دا بابا محمد الرسول اللہ بٹھایا گیا مولا علی پاک دا پیر بٹھایا گیا رضی اللہ تعالی ان کر کے بٹھا کر کے سیدنا میرے محبوب علیہ السلام نو پلڑا چکیا گیا برابر دے اندر میاں ایک بندہ دو بندے مختصر بات کرا 1000 بندہ ایک پلڑے دے اندر 1000 بندہ ترازو دے ایک پلڑے دے اندر میرے محبوب کلے ایک پلڑے دے اندر تے پلڑا حرکت ہی نہیں کردا
پلڑا ہلدا ہی نہیں ہے، حرکت نہیں کردا، ہزار امتی ایک پاسے تے کلے میرے محبوب ایک پلڑے دے اندر۔ اللہ اکبر۔ میرے پیغمبر فرماندے نے اج پلڑا اٹھیا مینوں ڈر لگیا کہ بندے آ کر کے میرے اوتے ڈگڑ گئے۔ اوپر والا فرشتہ کہن لگیا کی کر رہا ہے؟ میں وزن کر رہا تھا، کدا کر رہا تھا؟ محمد دا کر رہا گا۔ آدھا جی میں محمد رسول اللہ دا وزن کر رہا گا۔ آدھا کنہ نال کر رہا تھا؟ امتیاں نال کر رہے۔ وہ آدھا کو خیال تے کر بلا انہاں دا وزن امتیاں نال برابر ہے۔ تو 10 بندے بٹھائے میرے محمد بھارے نکلے، 100 بندہ بٹھایا میرے محمد دا وزن بھارا گویا، 1000 بندہ بٹھایا میرے محمد دا وزن بھارا گویا۔ اللہ اکبر۔ اوپر والا آگدہ کنے کی بٹھائیں گا؟ دے 1000 بٹھا لیتے میرے محبوب دا وزن بھارا ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے السلام دے متعلق اوپر والا فرشتہ دے اللہ اکبر پوری امت لیا، پوری امت لیا، کلیجے تے ہاتھ رکھی، عظمت آن لگی ہے میرے محبوب دے۔ تمہیں پوری امت لیا، 7 زمینہ لیا میں، 7 آسمان اکٹھے کر لیا میں، ایک پلڑے دے اندر 7 زمینہ 7 آسمان بٹھا لویں تے دوجے پلڑے اندر کلے محمد نو بٹھا لویں تے ساریاں 7 زمینہ 7 آسمان دے اندر جو کچھ ہے او اوڑا ہی گوڑا میرے محمد بھارے بھارے۔ اس لیے قرآن آدھائی الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی عنقض ظہرک ورفعنا لک ذکرک یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ورتل القرآن ترتیلا۔ ایک ہی عزت میرے محبوب کریم علیہ السلام۔ اس لیے مڑ جے اجازت دے میں تے میں بولاں، جے اجازت دے میں تے میں بولاں، جے اچھی آنکھیں سبحان اللہ۔ چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں دی شاندار۔ چن میرے حضور، چن تیرے حضور، چن ساڈے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں دی شاندار۔ میری اکھیاں دا نور نور، میری اکھیاں دا نور، میرے دل دا سرور، میری اکھیاں با وکیل صاحب اللہ تیری قبر نو جنت دا باغ بنا دے وے۔ میرے استاد محترم نے نقشے بیان کر دیتے، آدھے میری اکھیاں دا نور نور، میری اکھیاں دا نور، میری اکھیاں دا نور، میری اکھیاں دا نور، میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شاندار۔ چن اس دی جتی تو عقیدہ سنی ذرا، اس دی جتی تو پگ میں وارا، اس دی جتی تو پگ میں وارا، اجنی عقدائی۔ انشاءاللہ ایتے محمد یار ورگے بھی آج اللہ دے فضل نال جاگدے رہن گے تے اللہ دی رحمت نال جوان رہن گے انشاءاللہ۔ بولو ذرا اس دی جتی تو پگ میں وارا، اجنی عقدائی۔ ساری جماعت خیش قبیلہ، ساری جماعت خیش قبیلہ، نالے پینا بھائی، اجے لتھا نیچا، اجے لتھا نیچا، اجے لتھا نیچا، میرے سوگنے ویرا کوئی نہیں دی شاندار،
کوئی نہیں او دی شاندار چن میرے حضور چن تیرے حضور چن ساڈے حضور چن تھوڑے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شاندار میں تھوڑا تھوڑا حصہ پاواں گا انشاءاللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اللہ اکبر سنی ذرا نعت میرے پیغمبر علیہ السلام دی بولو نعت جڑا نعت دا منکر ہے او بندہ پکا کافر ہے مندے ہو کہ نہیں تسی نہ منو میں دیانا او بندہ کافر ہے بولو بندہ میاں اسلامک سیڈی سینٹر انشاءاللہ فیصلہ بات ہوئی ریکارڈنگ تھانوں ملے گی اللہ دی رحمت نال اللہ اکبر جڑا بندہ میرے نبی دی نعت نہیں مندا میرے پیغمبر دی نعت نہیں مندا وہ بندہ پکا کافر ہے سنو ذرا اے میرے حضرت صاحب فرما رہے سن ماشاءاللہ زمن مزمل یا ایھا المزمل اللہ اکبر کیڑا سونا نام میرے ویر دا فرما رہے سن کہ صبح اٹھ دے ہو تے اللہ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت نال ذکر کردا ہے کیویں آدرا سنو میں اپنے انداز اندر عرض کراں میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم دی نعت میرا ایمان میرا دین میرا حصہ دین دا حصہ نہیں بلکہ میرا ایمان ہی نہ مکمل ہے جس واد اندر نعت نہیں ہو میں اللہ اکبر واد نہ مکمل جس مسجد اندر نعت نہیں ہو مسجد نہ مکمل ہن ذرا دوسرے الفاظ اندر میں جناب اپنا قصیدہ پڑھا تے بات سمجھاواں میں نہ قرآن پاک دی میاں 7 منزلاں بولن تے میرے محمد دی نعت پڑھن قرآن پاک دے 550 رکوع بولن تے میرے نبی دی نعت پڑھن قرآن پاک دے میاں اللہ اکبر میاں 30 سپارے بولن تے میرے محمد دی نعت پڑھن قرآن کریم دے میاں اللہ اکبر 550 کم و بیش رکوع بولن تے میرے محمد دی نعت پڑھن اللہ اکبر سورہ آل عمران بولے تے میرے نبی دی نعت پڑھے سورہ یاسین بولے تے میرے نبی دی نعت پڑھے سورہ جناب فرقان بولے تے میرے نبی دی نعت پڑھے سورہ عباسہ بولے تے میرے نبی دی نعت پڑھے سورۃ البقرہ بولے میرے نبی دی نعت پڑھے سورۃ الانبیاء بولے تے میرے محمد دی نعت پڑھے سورۃ المؤمنون بولے تے میرے محمد دی نعت پڑھے ہن ذرا غور کر قرآن مجید بولے تے میرے نبی دی نعت پڑھے بریلوی بولے میرے نبی دی نعت پڑھے دیوبندی بولے میرے محمد دی نعت پڑھے می اللہ اکبر سہروردی قادری بولے میرے محمد دی نعت پڑھے اہل حدیث بولے میرے محمد دی نعت پڑھے اللہ اکبر مشرق والے مغرب والے شمال والے جنوب والے بولن تے میرے محمد دی نعت پڑھن یا اللہ زمین والے میرے نبی دی نعت پڑھن عرش والے میرے نبی دی نعت پڑھن فرش والے میرے نبی دی نعت پڑھن یا اللہ جن میرے نبی دی نعت پڑھن انسان میرے نبی دی نعت پڑھن یا اللہ کیا کو حق بھی ادا ہوئے میں نہ او کیویں حق ادا کر سکتے ہو سارے جدیاں ناتا آسمانہ والا خدا پڑے او دی جناب ناتا حق کیویں ادا ہو سکتا ہے مردرہ تو جی کے سر دوسرا پاسا لاتے گل سمجھ میں نہ میاں جس قرآن اندر میرے محمد دی نعت نہیں او قرآن میں نہیں بندہ کچھ سمجھ آئی جس قرآن اندر میرے جڑا قرآن میرے نبی دی نعت نہ پڑھے میرے نبی دی نعت دا ذکر نہ کرے میں انہوں قرآن آکھو کیوں ساڑا ایمان ہے اسی نہیں مندے چونکہ قرآن دیاں مدداں تے صداں میں میرے محمد دیاں نعتاں پڑھنا میرے پیغمبر علیہ السلام جس قرآن اندر میرے محمد دی نعت نہیں ہے جس نماز اندر میرے محمد دی نعت نہیں جس اذان اندر میرے نبی دی نعت نہیں جس نفل اندر میرے نبی دی نعت نہیں جس سنت اندر میرے نبی دی نعت نہیں جس جنازے اندر میرے نبی دی نعت نہیں جس عبادت اندر میرے محمد دی نعت نہیں جس مسجد اندر میرے محمد دی نعت نہیں جس خطیب دی خطابت اندر میرے محمد دی نعت نہیں جس ادیب دی ادابت اندر میرے محمد دی نعت نہیں حال غرض میں بھی اللہ اکبر اس خطیب نو خطیب نہیں مندا میں اس مسجد نو مسجد نہیں مندا میں اس قرآن نو قرآن نہیں مندا میں اس مکے نو مکہ نہیں مندا میں اس مدینے نو مدینہ نہیں مندا جس مدینے اندر میرے محمد دی نعت نہ ہوئے ایمان سمجھ تے عقیدہ سمجھ اللہ دے بدل نال میرا عقیدہ ہے کہ جنات دے بارے عقیدہ سن میں جناب تیرا ذوق بھی تازہ کراں تے اپنی گل بھی سمجھاواں جان دے باقی گلاں جان دے اج مینوں نعت حضور دی سنان دے جان دے
باقی گلاں جان دے سورج آسمان دا تے تارے چھپ جاندے نے سورج آسمان دا تے تارے چھپ جاندے نے سورج امی عائشہ دا تے سارے مک جاندے نے سورج امی عائشہ دا تے سارے مک جاندے نے اج مینوں نات حضور دی سنان دے جان دے او جان دے باقی گلاں جان دے سنی در عقیدہ نات میرے نبی دیو دلاں دا قرار نات میرے نبی دیو دلاں قرار آندا ہے کہ نہیں نات میرے نبی دیو دلاں دا قرار نات ساڈے نبی دیو دلاں دا قرار جنوں چنگی لگے نہ او نیرا مردار میرے استاد محترم تشریف فرما گئے ذمہ دار اپنی گفتگو دا اللہ دے فضل نال نات میرے نبی دیو دلاں دا قرار نات ساڈے نبی دیو دلاں دا قرار جنوں چنگے لگے نہ او نیرا مردار جنوں چنگی لگے نہ او نیرا مردار جنوں چنگی لگے نہ او نیرا مردار ایگو جائے لانتی تے لانتی تے ایگو جائے لانتی تے لانتا ہی پان دے جان دے او جان دے باقی گلاں جان دے جان دے او جان دے باقی گلاں جان دے اج مینوں نات حضور دی سنان دے جان دے او جان دے باقی گلاں جان دے اے عزت میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے اے میرے نبی کنے افراد ہو گئے پانچ تن پاک دے اندر کنے افراد دا ذکر سن چکے ہو ہاں میرے نبی پاک علیہ السلام علیہ تے ایک بندہ ہوتا ہے ایک گھنٹہ لگنا ہے اللہ دی رحمت نالا عمران آندا سبحان اللہ تو ستا ہی پہ ہے تینوں کی لگے دوسرا میاں میں پانچ تن پاک دے اندر پہلے میرے محبوب کریم علیہ السلام تے دوجا ذکر آیا کدا سیدنا مولا علی پاک رضی اللہ تعالی جو کہ قرآن آدھا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سرپراد ادھر میرے بلے ویکھ میرے نال گل کر اللہ تیرے پیار اندر برکت کرے اللہ نے بیان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ کریم نے بیان فرمایا میں انہاں نوں رجس کولوں پاک کر دتا ہے میں جنتی قرار دتا ہے پانچ تن پاک دے اندر پہلا ذکر آیا دوجا ذکر سبحان اللہ سن دوجا نام آندے حضرت مولا علی پاک دا رضی اللہ تعالی کون علی میرے محمد دا ویر علی کون علی بھی کون علی صاحب ذوالفقار علی رضی اللہ بول درا رضی اللہ تعالی کون علی میرے محبوب علیہ السلام دا داماد علی کون علی سیدہ فاطمہ بطول دا شوہر نامدار علی کون علی رضی اللہ تعالی نصرین دا بابا علی رضی اللہ تعالی کون علی فاتح خیبر علی رضی اللہ تعالی کون علی امام المؤمنین علی رضی اللہ تعالی کون علی امام المتقین علی کون علی رضی اللہ تعالی اللہ اکبر قائم اللیل علی کون علی صائم النہار علی دن دا روزے دار علی رات دا قیام دا جناب اللہ اکبر دل دادا علی کون علی صابر تے شاکر تے عابد تے زاہد علی رضی اللہ تعالی ایک دن میرے مولا پاک علی رضی اللہ تعالی توجہ کر میں اپنے مولا پاک علی دی عظمت بیان کر رہے ہیں عزت بیان کر رہے ہیں رفت بیان کر رہے ہیں درجت بیان کر رہے ہیں
حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ ایک دن میرے محبوب کریم علیہ السلام تشریف لے آئے تے میرے محبوب علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھرے حضرت علی رضی اللہ تعالیٰ دے اماں جی فاطمہ تو زہرا انج کر کے کٹھے بیٹھے ہوئے سبحان اللہ کٹھے بیٹھے ہوئے سیدنا علی تے سیدہ فاطمہ بطول فاطمہ رضی اللہ تعالیٰ کٹھے بیٹھے میاں اتنی دیر تک میرے محبوب آ گئے تے حضرت علی پاک نے اٹھنا چاہیا میں اٹھ جاواں میرے پیغمبر بیٹھ جاون میرا روحانی باپ بیٹھ جاوے میرا ویر بیٹھ جاوے اللہ اکبر رضی اللہ تعالیٰ تے میرے محبوب فرماندے نے نالی اٹھنا نہیں پترے تھے بیٹھا رہے سبحان اللہ پترے تھے بیٹھا رہے میرے پیغمبر علیہ السلام اتھے ہی بیٹھ گئے سیدنا علی رضی اللہ تعالیٰ نے ذرا میرے میاں نقشہ میں بیان کرا اے حضرت سیدنا علی بیٹھے ہوئے رضی اللہ تعالیٰ ادھر سیدہ فاطمہ تو زہرا بیٹھی ہوئیاں میرے نبی نے اپنی بیٹی فاطمہ تو زہرا دے کندھے نال کندھا لایا سبحان اللہ ہن کر کے میرے محبوب بیٹھ گئے ہن میرے پیغمبر نے السلام نے اگین کر کے اپنی پاؤں مبارک بولو پاؤں مبارک پیر نہ آکھیا کر پاؤں مبارک کو میرے محبوب دے میں تے اپنے نبی دی جتی نو ہی جتی آکھنا توہین سمجھنا میرا ایمان بول دے میں نہ میرے محبوب دی جتی بھی جتی مبارک جتی بھی او دی جتی کی تھولیا واللہ دی قسم ہے او جتی تے چمڑا کنا خوش قسمت ہوگا جنہوں میرے محبوب دیا تلیاں نو چمیا آکھن دے میں نو مڑ جنا میرا بیدان چپ نہیں رہ سکتا خیال بھی دے خیالات خیال کر اللہ اکبر خیال کیا گئے کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا تیرا قدم منور تیرا قدم منور تیرا قدم منور تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا تیرے رستے میں گرا ہوتا زندگی کے سانس لینے کے لیے جاتے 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 میں تیرا چہرہ تکتا ہوتا کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے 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 کرتا تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے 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 کرتا کاش یہی لفظ میرے نام میں تیرے نام میں میرے نام میں تیرے نام میں لکھا ہوتا اور تیرے جسم اطہر سے خون صاف کرنے کے لیے توجہ تیرے جسم اطہر سے خون صاف کرنے کے لیے کاش میں ماں خدیجہ کے ہاتھ آنے والا چیتڑا ہوتا تیرا قدم منور تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا میرے محبوب علیہ السلام نے اپنے پاؤں مبارک کھولے تے پیر مبارک جا کر کے مولا علی پاک دے سینے نہ لگ گئے کدے پیر بولی ذرا فاطمہ دے ابا محمد دے پاؤں مبارک مولا علی پاک دے کر کے سینے نہ لگ گئے حضرت علی فرماندے نے بھائی مدر صاحب توجہ بڑی محبت نال تشریف رکھ دے اللہ اکبر میں ماں خدیجہ ماں میرے پیغمبر علیہ السلام دے پیر مبارک حضرت علی دے کر کے سینے نہ لگ گئے حضرت علی فرماندے نے جڑی ٹھنڈ میرے محمد دے پیر لگن نال میرے کلیجے اندر آئی ایڈی ٹھنڈ کدے زندگی اندر نہیں پئی
تے میرے پیغمبر علیہ السلام صلی اللہ اے عظمت میاں کون علی ہے جن میرے محبوب نے اپنے پیر مبارک لائے ہوئے. پھر میں مختصر چھوٹیاں چھوٹیاں شارٹ کٹ ایک دو باتیں عرض کرا. سیدنا علی رضی اللہ تعالیٰ میرے محبوب علیہ السلام فرماتے نے کل جھنڈا انہوں ملے گا جیڑے بندے تے اللہ میاں خیبر نو پتہ کر دیں گے. میرے پیغمبر علیہ السلام ویدے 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 نظرہ مبارک میرے محبوب دیاں چلدیاں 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 تے آ کر کے رک جاواں تے میرے پیغمبر فرماتے نے این علی ابن ابی طالب این علی ابن ابی طالب. ہو میرے صحابیو علی بن ابی طالب کتے گئے؟ علی نظر نہیں آندا، میرا ویر نظر نہیں آندا، جنتی سردار نظر نہیں آندا. سبحان اللہ. حضور علی پاک دی اکھاں توکھ رہیاں نے، اللہ دے پاک پیغمبر علی دی اکھاں در درد تے او نہیں آ سکدے. تے میرے پیغمبر فرماندے نے بلاؤ علی نو میرے کھوندیا ہویا علی دی اکھاں پیڑ کرن. تے پھر سادہ پیدا ہی کیا گئے. سبحان اللہ. حضرت مولا علی پاک آگے رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب کریم علیہ السلام نے توجہ کری میاں کلیجے تے ہاتھ رکھی. میرے نبی علیہ السلام نے حضرت علی پاک آگے جی علی فرمایا حضور اکھاں دکھ رہی ہیں، اکھاں پیڑ کر رہی ہیں، اکھاں درد کر رہی ہیں. تے میرے نبی علیہ السلام نے اپنا لعاب دغن مبارک اپنا تھوک مبارک نکالیا تے میرے نبی علیہ السلام نے حضرت علی دی اکھاں تے لایا. حضرت علی فرماندے نے اکھاں انج ہو گئیاں جویں پیڑی کوئی نہیں سی. ایک ہے میرے محبوب علیہ السلام دا لب مبارک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. آخری بات اس حوالے نال عرض کرا اے اللہ اکبر ایک یہودی کو حضرت علی دی زرہ نکلی چوری ہو گئی. ٹھنڈ تا نہیں جگہ تھک تا نہیں جگہ تھک گئے. حضرت علی رضی اللہ تعالیٰ دی زرہ کی یہودی کول قاضی شرح کول فیصلہ گیا. قاضی آکھدا ہے جناب علی جی زرہ تھوڑی ہے؟ جی زرہ میری ہے. کدے کول ہے؟ یہودی کول ہے. میں ویکھیے میں پہچان لیے تے زرہ مینوں ملنی چاہیے، زرہ مینوں ملنی چاہیے. تے سیدنا علی رضی عدالت لگ گئی، کچہری لگ گئی، عدالت لگ گئی. جج دے سامنے فیصلہ ہو رہا. قاضی شرح دے علی جی دو گواہ لیاؤ، دو گواہ پیش کرو، میں تہاڈی مان لوا کہ زرہ تہاڈی گئے. حضرت علی مولا پاک فرماندے نے گواہ میرا پتر حسن ہے، میرا پتر حسین ہے. اللہ اکبر. قاضی شرح دے علی جی بے مان لے کہ تہاڈے پتر تہاڈی گواہی دین گے، مگر بیٹیاں دی گواہی باپ دے حق اندر تیرے نبی نے قبول نہیں فرمائی. علی جی کوئی اور گواہ لے آؤ. حضرت علی فرمانے نے میرا کمبر غلام گواہی دے گا. فرمایا ایک تے دوجا گواہ لے آؤ میں زرہ دے دے. حضرت علی سبحان اللہ. امانت دیانت امانت دیانت امانت دیانت شرافت دا سبق مولا علی پاک کو سکھو. حضرت علی فرمانے نے دوجا گواہ میرے کول فل وقت کوئی نہیں، ایک کوئی گواہ گئے. زرہ دینی تے دے دیو، جے نہیں دینی تے اللہ دے حوالے. قاضی شرح نے فیصلہ لکھ دیتا کہ زرہ جناب اللہ اکبر یہودی دی بولی زرہ. ہن تسی حیران تے ہوو گے کہ قاضی شرح نو پتہ نہیں کہ مولا علی پاک دی عزت کیا ہے. سنی ذرا فیصلے تے غور کری. حضرت علی پاک رضی اللہ تعالی مولا علی رضی اللہ تعالی فرماندے نے زرہ یہودی لے گیا تے عدالت ختم ہو گئی. جج نے لکھ دیتا، فیصلہ سنا دیتا. زرہ یہودی لے کر کے باہر نکلیا. سیدنا علی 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 نہیں علی نہیں بڑے آگتے سے ذرا بولتے سے ذرا مدہ کیا گئے. بولیا کر علی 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 بول ذرا علی رضی اللہ تعالی ہن کر کے عدالتوں باہر نکلے. اللہ اکبر. تے یہودی پیچھے پیچھے حضرت علی اگے اگے جا رہے. اگے تھوڑی دور جا کر کے یہودی میرے علی پاک دے قدمہ دے اندر ٹک گیا.
یہودی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے قدمہ دے اندر ڈگیا ہین کر کے ہاتھ جوڑ کے آدھا تنویر توجہ کری تیرا من پسندیدہ آج تو میرے اس پاس لا رہے کیڑا ذوق بنا رہے اللہ تینو برکت دے وے سبحان اللہ اللہ اکبر تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میاں کیوں پریشان ہے ذرا بھی تو لے لئی ذرا بھی تیرے حق اندر ہے میں کوئی روڑا نہیں پایا میں جھگڑا نہیں پایا میں دیوں گا کہ تلوار مارا تے مرحب تے دو ٹکڑے کر دے ماں مگر میں یہ تے اپنے محبوب دے فرمان تلے فرمان سامنے میں سر جھکا لے قاضی دی عدالت نو مان لے چونکہ میرے نبی نے فرمایا وَإِنْ حَكَمْتَ فَحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ اللہ اکبر تے حضرت علی فرماندے نے ہن کی چاہنے تیرا بھی لے لئی ہوتے جا اپنے گھرے اے ادے اللہ اکبر میاں جی احمد یار صاحب گل میرے نال کرو تے توجہ کرو حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے زرا تینو مل گئی ہن اپنے گھرے جا آندا جی زرا دے کر کے تے اپنے اخلاق تے محبت تے مودت تے تالے علی جی میرے دلو زرا مینوں دے دتے تے زرا دیون دے بعد مینوں مول خرید چکے ہو تے غلام اپنی مرضیاں دے مالک کدی نہیں ہوا کردے پڑھاؤ اشہد واللہ الہ الا اللہ اشہد واللہ الہ الا اللہ واشہد ان کون لیے جدا کردار بے کر کے گفتار بے کر کے چال بے کر کے ڈال بے کر کے طور بے کر کے طریقہ بے کر کے جنوں لوگ جنوں بے کر کے مسلمان ہو جاون یہودی کافر مسلمان ہو جاون انہوں علی آدھے نے جنوں بے کر کے لوگ مسلمان ہو جاون انہوں علی رضی اللہ تعالیٰ عنہ دینے حاضرہ بندے کتنے ہو گئے پہلے میرے محمد الرسول اللہ تے تجھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہن اگلی بات اور جی شارٹ کٹ کریے تے تیجا بندہ تیجے افراد پانچ پورے کرنے نے تے تیجے بندے دا ذکر کریے سیدہ فاطمہ الزہرا فاطمہ بطول فاطمہ فاطمہ بنت رسول فاطمہ وکیل صحابہ دی صدا بلند کریے فارسی دے اندر غور کن نیک دختر پسر راحت جبی مومنارا رب دادا امہات المؤمنین غور کن نیک دختر پسر راحت جبی مومنارا رب دادا امہات المؤمنین تو مزکا ذاکی حسی طیبہ بنت کریم تو مزکا ذاکی حسی طیبہ بنت کریم شاہد تطہیر من قرآن قول حکیم شاہد تطہیر من قرآن قول حکیم حبتو در قلب احمد شفقت بدریہ حبتو ماجی فاطمہ تو زہرا دی عزت حبتو در قلب احمد شفقت بدریہ حب من محبوب از لطف الہ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ بطول فاطمہ فاطمہ بنت رسول فاطمہ فاطمہ زوجہ علی فاطمہ فاطمہ زاکیہ فاطمہ فاطمہ مزکیہ فاطمہ فاطمہ طیبہ فاطمہ فاطمہ اللہ اکبر ام الحسنین فاطمہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب علیہ السلام فرماندے نے فاطمہ تو سیدت النساء اغل من سیدت العن سیدت النساء فاطمہ عورتاں دی سردارے تے توجہ کر جنت دے نوجواناں دی سرداری کدی جے گل یاد ہے تے اگے چلائیے نہیں تا موڑ دعا چا کریے
جنت دے نوجواناں دی سرداری کدی ماشاءاللہ تے نکے نکے بھی جاگدے نے دا مطلب ہے بھی اج صبح تک گل چلدی رہے مڑ فاطمہ رضی جنت دے نوجواناں دی سرداری کدی فاطمہ دے نوجواناں دی فاطمہ دے اکھاں دے نور تے دل دے سرور سیدنا مولا حسن تے حسین دی تے میرے پیغمبر فرماندے نے فاطمہ تو سیدۃ نساء اہل الجنہ فاطمہ تو سیدۃ نساء العالمین رضی اللہ تعالی عنہا میرے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ تو بزا تم منی فاطمہ میرے جگر دی بوٹی ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دی بوٹی ہے سبحان اللہ ایک دن ماں جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اوٹر دیاں آ رہیاں تے اماں جی ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے فاطمہ انج ٹر دیئے جویں میرے محمد دی چالے فاطمہ دی چال انجے جویں میرے محمد رسول اللہ دی چالے یہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ نے میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم ماں فاطمہ نو اپنے کول بٹھاوڑ ماں فاطمہ نو اٹھ کر کے میرے پیغمبر کو صدیون سبحان اللہ ہن کر کے میرے پیغمبر علیہ السلام اماں جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ماں جی فاطمہ تو زہرا جوان ہو گئیاں تے حضرت ابو بکر و عمر آئے فرمایا اللہ دے پاک پیغمبر فاطمہ جوان ہو گئی ہے رشتہ علی نو دے دیو فرمایا ابو بکر و عمر چلے ابو بکر و عمر چلے جاؤ انشاءاللہ جدو رشتے دی ہاں ہوئے گی ادو پہلی آواز تھانو آئے گی تے دوجی کسے اور نو آئے گی رشتہ ہو گیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیاہ دا بندوبست ہون لگ گئی توجہ کری تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو بکر و عمر رشتہ تے ہو گیا ہاں بھی ہو گئی رشتہ تے مینوں محبوب علیہ السلام دی جگر دا ٹکڑا مل گئے ہن بیاہ کرن واسطے علی کول پیسے کوئی نہیں پیسے دا انتظام کریے فرمایا علی جڑا کرتا جہاد واسطے پایا جے زرہ ساڈے حوالے کرو حضرت ابو بکر و عمر نے زرہ لئی تے لے کر کے سیدنا عثمان غنی دے دروازے تے فرمایا عثمان ویر گل لے کہ سیدنا علی پاک دا بیاہ کرنا زرہ رکھ لے تے پیسے دے دیو سبحان اللہ اس لیے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دا بیاہ کرنا حضرت عثمان فرماندے نے دیا کنڈیاں گنو انہاں نو قابو کرن واسطے کنڈیاں لگائی دینے کنڈیاں گنو 480 اللہ اکبر تقریباً 125 دے قریب اللہ اکبر کنڈیاں الگر 480 درہم یا 450 درہم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے انج پیسے لیا کر کے حضرت ابو بکر دی انج گود اندر پا دیتے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیاہ واسطے بول پیسے کنے دیتے بولی بولی ذرا ایمانی قوت نال بولی پورا زور لا کے بولی کنے دیتے چپ ہو گئے حضرت عثمان نے بولو حضرت بولو ایک بار پھر بولو حضرت 450 تولے چاندی سبحان اللہ حضرت ابو بکر دی جھولی دے وچ پائے حضرت ابو بکر انج لے کر کے ٹرے سبحان اللہ ٹرے تے حضرت عثمان فرماندے نے الا رسلکما عثمان تے ابو بکر ٹھہرے ہو رکیو تے ٹھہر جاؤ سبحان اللہ حضرت ابو بکر عمر ٹھہرے فرمایا جی عثمان جی آرڈر کیا گئے سیدنا عثمان فرماندے نے ذرا بھی لے جاؤ کلے تے ہاتھ رکھی جملہ عمل لگ گئی اللہ دے فضل لال میرا مسلک بول دئی میرا دعویٰ بول دئی خیالوی دے خیالات بولن لگے نہیں سبحان اللہ جو خیالی دے اللہ دے فضل لال اللہ دے فضل لال پرزان بولن لگے توجہ کر میاں غور کری تے سیدنا عثمان فرماندے نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو بکر عمر زرا بھی لے جاؤ تے پیسے بھی لے جاؤ زرا پہن کر کے اس حضرت علی جہاد کرن گے اللہ اکبر تے نہ پیسے نہ علی دا بیاہ ہوئے گا
علی تے میں راضی، علی میرے نہ راضی، علی میرے نبی نہ راضی، میرا نبی خدا نہ راضی، اللہ اکبر، علی زمین تے راضی، علی دا رب آسمان تے راضی۔ ہن آکھن دیو مڑ میرا دعویٰ بولن دیو، ثابت کر لگے استاد جی توجہ، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ توجہ کوئی لائٹ بند ہوئی تسی ہن سگو صحیح تسی مینوں دستے پے ہو، توجہ کرو، رحماء بینہم، علی تے عثمان دی محبت، رحماء بینہم، الغرض حضرت علی رضی اللہ تعالی عنہ دا نکاح ہو گیا، شادی ہو گئی، تے بندے کنے ہو گئے، کنے افراد ہو گئے، کنے تے ہن دو باقی نے، میرے خیال ہے ٹائم کافی ہو گیا، انہاں دا ادھار نہ کر لویے، ہاں جاری، اب بندے تو تھوڑے سوندے پے نے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ دی زوجہ محترمہ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ تین ہو گئے تے دو دی گل مشترکہ بیان کر کے گل نو جناب اختتام لے لیا، وقت سردی دی رات کافی گزر گئے تے مولا کریم نے قرآن مجید اندر بیان فرمایا، پڑھو ذرا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایک بار ایک ہاتھ چک کے کرو، پڑھو ذرا سبحان اللہ، جے جاگ دے ہو تو گل سبحان اللہ، تیرا ہاتھ نہیں ہوتا ہونا ماشاءاللہ، اندر ہی واڑی بیٹھا، اللہ کرے جا بہت جے والے بھی ہاتھ لاؤ، چلو جے ادھے باہر نہیں ہو نکلا داتا۔ میرے نبی پاک ذرا غور کرو، میں آخری بات عرض کرا میاں، الحسن والحسین، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ سبحان اللہ، میرے نبی پاک علیہ السلام فرماتے ہیں الحسن والحسین، حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے، حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے، جنتی نوجوانہ دے سردار نے۔ سبحان اللہ، حسن تے حسین میاں جنتی نوجوانہ دے سردار، سبحان اللہ۔ میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم، پڑھی ذرا صلی اللہ علیہ وسلم تے موڑ مینوں آکھن دیو، حسین تیرا حسین میرا، حسین تیرا حسین میرا، حسین تیرا حسین میرا، حسین رب دا حسین سب دا، حسین تیرا، آنکھوں ذرا بولو ذرا، ہاتھ چک کے پڑھو، حسین تیرا حسین میرا، حسین رب دا حسین سب دا، انہاں نال پیار نبی نال پیار، حسین تیرا حسین میرا۔ سبحان اللہ، توجہ کری ذرا، حسین جھک دے تے جھک دے خدا نو، حسین من دے تے رب دی رضا نو، حسین تیرا حسین میرا، حسین جھک دے تے جھک دے خدا نو، حسین من دے تے رب دی رضا نو، سواری گے سونی سواری سجی ہے، اے ہو گل سہی ہے، سواری سجی ہے، اے ہو گل سہی ہے، اے سونی سواری
تے سگنا سوارے حسین تیرا حسین میرا حسین رب دا حسین سب دا انہاں نال پیار نبی نال پیارے حسین تے حسین پڑھ دے قرآن حسین من دے نبی دے فرمانو شہادت ملی ہے سبحان اللہ شہادت ملی ہے کربل دے اندر اے اشعار میرے شہادت ملی ہے کربل دے اندر ولا تقولوا لمن يقتل في سبيل الله حسین تیرا حسین میرا حسین رب دا حسین سب دا سبحان اللہ سیدنا حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے محبوب کریم علیہ السلام مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرما رہے تے میرے پیغمبر آخری بات ابھی توجہ میرے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم فرما دینے میرے نبی علیہ السلام فرما دینے ویدنے کہ دو بچے نکے نکے معصوم بچے سبحان اللہ سونے سونے چہرے والے بول درا کونا دئی بول میرا حسین آ رہے میرا مولا حسین آ رہے میرا مولا حسن آ رہے فاطمہ دے جگر دیاں بوٹیاں آ رہی علی دے دل دے ٹکڑے آ رہے میرے محمد دی اکھاں دے نور آ رہے چمرستان نبوت دے دوویں پھول آ رہے سبحان اللہ تے میرے محبوب علیہ السلام دے سیدنا حسن داخل ہوئے سیدنا حسین داخل ہوئے میرے محبوب علیہ السلام یا تسی میری والے توجہ رکھو انہوں نے کرن دیو توجہ میرے سیدنا حسن رضی اللہ تعالیٰ مسجد نبی دے اندر داخل ہوئے سیدنا حسین داخل ہوئے ویدنے کہ میرے محبوب خطبہ ارشاد فرما رہے او خطبہ جدے بارے تنویر توجہ کری او خطبہ جدے بارے میرے نبی نے فرمایا خطبے دے دوران بندہ تنکے نو نہیں کھلا سکدا بڑا تنکے نو نہیں کھلا سکدا کسے نو چپ آنکھ نہیں ہو سکدا چپ نہیں کرا سکدا میرے پیغمبر ویدے نے فاطمہ دے ابا ویدے نے میرا محبوب علیہ السلام ویدے نے کہ دو بچے رتے رنگ دیاں کمیزاں پائیاں ہویا سبحان اللہ اللہ دی قسم کی منظر ہوگا جدو سوڑے سوڑے چہرے آتے رتے رنگ دے کرتے پھب دیتے جچ دے کھوڑ گئے مسجد نبی دے اندر دو جناب پانوس جناب داخل ہوئے دو میاں اللہ اکبر سونے سونے چہرے والے بچے داخل ہوئے سائریاں لمیاں کمیزاں کدے حسین ڈگ دے کدے حسن ڈگ دے کدے حسین ڈگ دے کدے حسن ڈگ دے میرے محبوب علیہ السلام دیاں سونیاں سونیاں نظر حضرت سیدنا حسن تے حسین تے پئیاں میرے محبوب علیہ السلام نے خطبہ بند کر دیتا یہ سمجھ آئیے تے گل لگے چلائیے کدے واسطے خطبہ بند ہویا بول حسن تے حسین واسطے بولی حسن تے حسین واسطے میرے محبوب علیہ السلام نے خطبہ بند فرما دیتا میرے نبی نے حسن چکیا تے اپنے کلیجے لا لیا حسین نو چکیا تے اپنے کلیجے نال لا لیا تے میرے پیغمبر نے سلام پڑھ دینے انما اموالکم و اولادکم فتنہ اس لئے میرے محبوب فرما دینے میں اس لئے فرمایا اللہ نے کہ اولاد فتنے یعنی یہ دا مطلب ایک ہوا کہ میرے پیغمبر نے حسن تے حسین نو اپنی آل اولاد قرار دیتا حسین منی وانا من حسین میں ابتدا خود پہ اندر پڑھئے بابا جی نویں تشریف لے آنے انہوں نے خدمت اندر ایک ہی بات حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین تو نبی دی زبانو سنے دار آئے حسین تیری گئے عظمت نرالی سیدنا حسین تے حسن رضی اللہ تعالیٰ اب موڑ توجہ کری ایک دن میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم گزر رہے ویدنے کے بچیاں دے روم آخری بات ویدنے کے بچیاں دے رومن دی آواز آ رہی میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم فرما دینے صحابی اور رکیو رک جاؤ ٹھہر جاؤ جی یا رسول اللہ لبیک یا رسول اللہ سعدیک یا رسول اللہ حضور میرے پیغمبر علیہ السلام دی عزت عظمت سبحان اللہ
میرے پیغمبر رحمت علیہ السلام دا مقام سبحان اللہ، میرے پیغمبر دی شان سبحان اللہ، میرے محبوب دی چال سبحان اللہ، میرے محبوب دی ڈھال سبحان اللہ، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، بولی ذرا صلی اللہ علیہ وسلم، بولی ذرا صلی اللہ، بولی ذرا صلی اللہ، موڑ بولی ذرا صلی اللہ علیہ وسلم۔ لکھ درود لکھ سلام مالک شاہ مدینہ، لکھ درود لکھ سلام مالک شاہ مدینہ، جس دے نام پڑھ دیاں سن دیاں ٹھردا ہوئے جگر تے سینہ۔ اللہ ان میرے نوجوان ویران دی اللہ علم دے اندر، حلم دے اندر، عمر دے اندر برکتاں فرما یا اللہ۔ ویکھے تیرے محبوب نال کیڈا پیار کردے نے سبحان اللہ۔ سنی ذرا مڑ سنی، میں سلام دا بھی قائل ہاں، درود دا بھی قائل ہاں، درود دا منکر کافر، سلام دا منکر کافر۔ اللہ اکبر۔ جڑا درود نہیں پڑھدا او بھی کافر تے مردار تے گندا تے غلیظ تے جاوے جہنم دا بالن بنے۔ جڑا سلام نہیں پڑھدا جاوے جہنم دے اندر تے جہنم دا بالن بنے، کیونکہ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے تو جناب سلام درود شامل ہویا تے درود بھی ثابت ہویا، سلام بھی ثابت ہویا۔ پڑھو درود بھی پڑھو، سلام بھی پڑھو، اللہ دا ڈر ہے۔ اگلی بات التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ السلام علیکہ ایھا النبی۔ میں عرض کر رہی ہوں لکھ درود لکھ سلام، نہیں بھائی نہیں، کروڑ درود کروڑ سلام نہیں، مدر حلے بھی اکھدا نہیں ہویا۔ عرب درود عرب سلام نہیں بھائی، کرب درود خرب سلام نہیں بھائی، بے شمار درود بے شمار سلام مالک شاہ مدینہ، جس دے نام پڑھ دیاں سن دیاں ٹردا ہوئے جگر تے سینہ، ٹھردا ہوئے جگر تے سینہ تے مکھڑا حضور دا اتنا سونا۔ صبح کوئی اگر اللہ دے فضل نہ لاکھے کہ بندے آئے سن، خیال بھی آیا سی محمد دی نعت نہیں پڑھ کے گیا، وہ جھوٹ بولے گا اللہ دے فضل نال۔ سن ذرا میرا عقیدہ کیا گئے۔ اللہ اکبر۔ مکھڑا حضور دا اتنا، مکھڑا چہرہ حضور دا اتنا سونا کہ مثل نظنی آوے، تے چند دے چہرے داغ دساوے، حضور دا صاف دساوے، حضور دا صاف دساوے، تے زلفاں مشک بہاری لٹکن، زلفاں مشک بہاری لٹکن، تے جان واللیل مثالا، گھڑ تصویر گھڑ تصویر گھڑ تصویر مصور سوگنے، گھڑ تصویر مصور سوگنے، کیتیاں آپ کمالا۔ سیدنا حسان میرے نبی فرماندے نے حسان ساری زندگی نعتاں پڑھدا رہے میریاں تے بے کے یاد کر کے، آج ایویں کھڑا ہو تے میرے والے منہ کر کے پل بدی میری نعت پڑھنا شروع کر دے۔ حضرت حسان فرماندے نے، سنو ذرا، حضرت حسان فرماندے نے حضور میں تواڈے والے ویکھے تے بڑا کی گئے، وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ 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 مُبَرًّا مِنْ كُلِّ عِيبٍ كأنك
قد خلقت كما تشاء. اے دے ترجمے میاں دند حضور دے موتیاں وانگو دند حضور دے موتیاں وانگو دمی اچ کے اندر آکھیو کہ خیال بھی آیا سی تے اللہ دے نبی دیاں پاند دنداں دی تعریف کر گئے سبحان اللہ. او ڈبی دے اندر بند دند نہیں میرے محمد دے تے میں تے انہاں دی بھی تعریف نو اپنا ایمان سمجھے تے نات بڑھائیے میرے استاداں نے وکیل صاحب آکھ دے گئے دند حضور دے موتیاں وانگو یا کھڑن چمبے دیاں کلیاں. دند حضور دے موتیاں وانگو یا کھڑن چمبے دیاں کلیاں. ایسی خوشبو میں کہ جس دی گون معطر گلیاں. اتنی عزت عظمت دے باوجود میرے پیغمبر نے سیدنا حسن اٹھایا سیدنا حسین اٹھایا. میرے پیغمبر لگی سلام فرما دینے ہاں بھئی روان دی آواز آ رہی بچیاں دے روان دی. میرے محبوب فرما دینے کیوں رو رہے فاطمہ میرا پتر کیوں میرا حسین رو رہے کیوں میرا حسن رو رہے. حضور پیاس لگی ہے تے گھر دے اندر پانی موجود نہیں. آخری گل دعا والے آ چکی ہے تے جناب میں سلام عرض کرا سنی درا. حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پیاس دی وجہ نکے جے بچے رو رہے. حضرت حسین رو رہے تھے حسن رو رہے تے میرے نبی فرماتے نے پانی کسے کول موجود ہے نہیں یا رسول اللہ کسے کول بھی نہیں. تے میرے نبی علیہ السلام نے اپنی زبان مبارک لسان مبارک کیڑی زبان لا تحرک بگی لسانک لتعجل بھی جڑی زبان دا بھی اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے ہتھاں دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے سر دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے سینے دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے مدینے دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے مکے دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی چال دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے سونے دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی کملی دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے اٹھن دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی نفلاں دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی تہجد دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے اشارے دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دے اشارے تے چاند دے دو ٹکڑیاں دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی زندگی دا اللہ قرآن بنا دے وے. میرے محمد دی سیرت تے سورت دا اللہ قرآن بنا دے وے. میرے نبی علیہ السلام صلی اللہ علیہ وسلم فرماندے نے حسن نو پیاس لگی حسین نو. میرے نبی نے اپنی زبان مبارک انج کر کے حسن دے سونے سونے بلّا اندر پا دیتی. حسن دے بلّا دے اندر میرے محبوب نے اپنی زبان مبارک انج کر کے پائے. حضرت حسن میرے محبوب دی زبان چوسن لگ گئے سبحان اللہ. سیدنا حسن میرے محبوب دی زبان چوسن لگ گئے. یار چوسن علی تے گلی کوئی نہیں میرا خیال بھی دا خیال بول دئی. انج زبان حضرت حسن دے ہوٹھن لگی تے اللہ نے پیاساں دور کر دتیاں. حضرت حسین دے منہ اندر میرے محبوب نے زبان پائے پیاساں دور ہو گیا. تنویر حالے تک ذرا جاگنے تے توجہ کر. پیاساں دور ہو گئیاں بولی کدیاں حسن تے مڑا کھندے ہو اللہ پیاس بھی لگے حسین جتنو اے پیاس بھی لگے حسن سونیا تینو. تسی نبی دی زبانو چسے دے رہے ہو حسین تیری ہے عظمت نرالی. وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة واطعن اللہ ورسولہ. انما يريد الله
ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. کتنے افراد ہو گئے؟ پورے 5. تے آخو 5 تن پاک. سارے بولو ذرا نعرہ بولو. 5 ہاتھ چک کے بولو. سارے بولو 5 تن. ہاتھ چک کے سیدھے کرو. سیدھے بالکل. 5 تن تے سب تن پاک. کبو پاک. ابو بکر بولو، عمر، عثمان، بدر والے، احد والے، میرے محمد دا 1.25 لاکھ صحابی پاک. سبحان اللہ. با صحابہ زندہ باد. سبحان اللہ. اللہ صحابہ نہ راضی رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ 5 تن پاک نہ راضی. اللہ احد والے نہ راضی. اللہ بدر والے نہ راضی. اللہ صحابہ نہ راضی. صحابہ رب نہ راضی. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اج دا یہ پروگرام تھوڑے بعد علم دے اندر گئے. بات میرے خیال ہے کافی ساری لمبی ہو گئی ہے. میں تے پتہ ہی کوئی نہیں کنی دیر لگی. اللہ دے فضل نال لینا ہور بھی کہو تے اللہ نے سعادت بخشی ہے. سبحان اللہ. اللہ پاک تھوڑے محبت نو، تھوڑے پیار نو، اللہ اج دی اس محفل نو، وقار نو، ٹھنڈ نو، ٹھار نو، اللہ تھوڑی محبتاں نو، تھوڑے پیار نو اللہ قبول کرے. اللہ کرے تے اگلے سال دوبارہ موڑے محفل تھانو اللہ بڑھاون دی اے حضرت سیدنا حسن تے حسین دی محفل سجاون دی اللہ توفیق عطا کر دے وے. سبحان اللہ. اللہ پاک تھوڑی یقینی بات ہے ٹھنڈ دی رات دے اندر بغیر تمبو دے یا اللہ میں مسافر ہاں تیرے دربار اندر ہاتھ جوڑ کے آکھنا کنی دیر ہو گئی حسین دا پیار سندے رہے، حسن دا پیار سندے رہے، 5 تن پاک دا پیار سندے رہے. یا اللہ انہاں نال راضی ہو. اللہ انہاں سارے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں فرما دے. اج دا یہ پروگرام میرے محترم بھائی محمد قاسم صاحب، بھائی جناب مظہر اقبال صاحب اور انہاں دے ساتھیاں نے محترم جناب سرفراز صاحب اور اورنگزیب صاحب اور اسی طرح بھائی شہزاد صاحب سارے دے محبت پیار نے ماشاءاللہ اج دا یہ پروگرام سجایا. اللہ پاک یہ ساڑھے واسطے ذریعہ نجات بنا. اللہ قیامت والے دن 5 تن پاک تے سب تن پاک صحابہ دے قدمہ دے وچوں اٹھن دی توفیق عطا فرما. اللہ اپنے محمد دے بک دے اتے منہ رکھ کے ہو دے کوثر نصیب فرما. اللہ ایک واری مڑ دوبارہ یا اللہ زم پیمن دی سعادت عطا فرما. اللہ میرے محمد دے روزے دی دوبارہ یا اللہ جڑا اچھی کوے راتوں رات انتظام کر دیویں. یا اللہ اپنے محمد دے روزے دی حاضری نصیب فرما. سبحان اللہ. انہوں جاون دا بڑا چاہ ہے. اللہ جلدی لے جاوے تھانوں. اللہ تھوڑے محبت پیار نو قبول کرے. سارے احباب دعا فرماؤ. اللہ پاک ساڑی مرحومہ بہن فوت ہو گئی. بڑی محبت یقینی بات ایڈی محبت والی نیک تے صالح ساری بہن جدی مثال نہیں بیان کی جا سکتی. دعا کرو کہ اللہ انہاں بچیاں نو جڑے بچے نے بچیاں نے اللہ پاک انہاں نو اپنی حفظ و امان اندر رکھے. اللہ سلامت رکھے. باپ دا سایہ تا دیر انہاں دے سراں تے قائم تے دائم فرمائے. ماشاءاللہ چاول بھی آ گئے نے تے محبت نال تشریف رکھو. اللہ پاک انہاں دا محبت پیار قبول فرمائے. اللہ پاک انہاں دے والد محترم ساڑے بھائی مدر اقبال صاحب نو صبر جمیل عطا فرمائے. اللہ میاں جد کا یتیمن فآوا انہاں یتیماں تے اللہ پاک اپنی رحمت فرمائے. غیبی طور تے اللہ انہاں دی مدد فرمائے. اللہ پاک سارے نال راضی ہوئے. تھوڑے جلسے تے غور کرو. دنیا کتھوں تاندلے والے بندے جناب جلسہ سنن واسطے تاندلیوں آئے بیٹھے نے. اللہ انہاں دا آنا قبول کرے. تھوڑا آنا قبول کرے. اللہ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول کرے. سارے احباب دعا فرماؤ. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وصحبه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ربنا حافظنا من مصائب الدنيا وفي الآخرة ونفوض أمورنا إلى الله إن الله بصير بالعباد. یا اللہ اپنی رضا رحمت نے سارے گناہ معاف فرما، اللہ ساری غلطیاں معاف فرما. یا اللہ بیماراں نوں شفا عطا فرما، مقروض لوگوں دے قرضے دور فرما. اللہ میرے محترم بھائی اللہ مدر اقبال صاحب نو یا اللہ صبر جمیل عطا فرما. اے نکے نکے معصوم بچے یا اللہ صبر جمیل عطا فرما. یا اللہ تم دا سارا کھولے، اللہ تیری رضا تے راضی ہے، تیرا گلہ نہیں کر دے مگر تیرے دربار اندر التجا گئے کہ یا اللہ آسماناں تو انہاں دی مدد فرما تے انہاں دے دل دے اندر یا اللہ انہاں دے باپ نو انہاں دی ماں والا سایہ نصیب، ماں والا پیار نصیب کر. یا اللہ انہاں دی ماں جویں پیار کر دی اوویں باپ دے اندر دو ماں تے پیو والیاں محبتاں بھر دے. یا اللہ محبت دے دل تیرے دو انگلاں دے درمیان اندر یا اللہ انہاں دے باپ دی محبت والے ڈیپو کھول دے بچیاں واسطے، بچیاں دے باپ واسطے. یا اللہ انہاں بچیاں نو سلامت فرما، انہاں نو صبر جمیل عطا فرما. یا اللہ ساڈے تے راضی ہو، اللہ رضا رحمت عطا فرما. یا اللہ ساڈی مرحومہ بہن دے درجے بلند فرما، بہشت برین اندر جگہ نصیب فرما. یا اللہ آسماناں تے راضی ہو، جتنے احباب سردی دی رات اندر ٹھٹھر دی رات یا اللہ اس تو بعد کی سردی ہو سکتی ہے ساڈے واسطے، سی تے کمزور جے تیرے بندے. یا اللہ قیامت والے دن اللہ اہل بیت دے قدماں دے اندر اٹھن دی سعادت عطا فرما. اللہ اہل بیت دے اللہ محبت ساڈے دل دے اندر بھر دے، صحابہ دی محبت ساڈے دلاں دے اندر بھر دے. یا اللہ دنیا تے زمزم آخرت اندر اپنے محبوب دے ہتھوں دے کوثر دا جام نصیب فرما. یا اللہ جن احباب نے محبت فرمائی، پیار فرمایا، آج اس پروگرام دے اندر تبلیغی اصلاحی پروگرام دے اندر حصہ پایا، سٹیج کیڑا سونا سجایا. یا اللہ عوام دا کھانا بڑھایا. اللہ میرے ویر مدر اقبال صاحب، آئی محمد یار صاحب، شہزاد صاحب، جتنے احباب ویر سونے اللہ انہوں نے تمام فرمایا، انتظام فرمایا، انسلام فرمایا. یا اللہ انہوں تے راضی ہو، 5 وقت دا نمازی بڑھا دے. یا اللہ قرآن نال پیار نصیب فرما. یا اللہ اپنے نبی دی حدیث نال پیار نصیب فرما. یا اللہ بیان دے اندر کوئی کمی رہ گئی تے یا اللہ دور فرما. یا اللہ ساڈے تے راضی ہو، اللہ رضا رحمت عطا فرما. یا اللہ جنہاں کول بیٹے نہیں بیٹے عطا فرما، جنہاں کول بیٹیاں نہیں بیٹیاں عطا فرما. یا اللہ جنہاں نو اولاد دتی اچھے تے سونے تے دیندار رشتے عطا فرما. یا اللہ جہنم دیا کل محفوظ فرما، جنت دا داخلہ نصیب فرما. یا اللہ جو کچھ منگ لے عطا فرما، جو کچھ نہیں منگیا سارے واسطے بہتر عطا فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.